ہیں فرماندے نے خدیجہ لبیک سعدیک یا رسول اللہ. فرمایا ہو سکتا ہے میرا تیرا نبھا نہ ہوئے. ماں خدیجہ تڑپ گئی. ایک اس طرح میں تے تخانو اللہ کو منگ کر کے لیا, دعا کر کے لیا. میرے نبی فرماندے نے خدیجہ تو ایسرا عربے, تیرے کول بہت ساری دیتی ہوئی اللہ دی دولت مال ہے, ہیرے چاندی سونے, تیرے کھانے پینے دے برتن سونے دے, تیرے نخانے دے ٹب بالٹے چاندی دے, تیرے کول کروڑا درہماں دی دولت, سینکڑا تیرے ملازم کم کرنے والے, 20 تیریاں نکرانیاں ہر وقت خدمت کرنا لیا. اللہ اکبر. خدیجہ میرا دل کردا ہے کہ اللہ مینوں مال دے تے میں یتیمہ مسکینہ محتاجاں تے خرچ کرا. کہ میرے پیغمبر عذر دے میرے نبی علیہ السلام دے آنسو آئے. ماں خدیجہ عرض کر دیا نے محبوب کدھر خیال چلے گیا ہے تہاڈا. میرے نبی اے مال خون مال خدیجہ دا نہیں, اے سارا مال میرے محمد محمد دا ہے صلی اللہ علیہ وسلم. جو چاہے خرچ کر دیو مینو انکار کوئی نہیں ہوئے گا. اللہ اکبر. ماں خدیجۃ الکبریٰ ماجی حلیمہ نے عرض کر دیا نے امی میرا باز ایک واسطے نہیں کھویا کردا, میرا باز تمام سامعین سامعات واسطے کھویا کردا ہے. میری بیٹیاں سنن, میری نوہاں سنن, تو ساڈیاں بیویاں میری نوہاں دنیا آخرت اندر اللہ دے فضل نال, میری بچیاں سنن, میری دھیاں سنن, میری بہناں سنن. اللہ اکبر. ساس دی عزت کیتا کرو پتر, اے اندر آنسواں دیاں جھڑیاں تے لڑیاں اندر, آنسواں دیاں کڑیاں دے اندر انشاءاللہ اے بھی ذکر ہویا کہ ساس دی عزت کرے نو, عزت کرے نو, دعاواں لے. جو ماں خدیجۃ الکبریٰ ماں حلیمہ دیاں دعاواں لے رہی ہیں. ماں حلیمہ فرما دیا نے اللہ اکبر پتر صدا سکھی وسو, اللہ میرے محمد نو بچہ دے وے, رونقاں خون مڑ میں آواں گی, ہن مینوں اجازت دیو. اللہ ہر ماں دا دل انجے کردا ہے, یا اللہ میرے پتر نو بچہ عطا فرما. اللہ میں رونقاں ویکھاں اپنے پتر دیا, میں انگلی پھدے میرا پوترا, انگلی پکڑ کر کے میرا پوترا ٹرے. اللہ اکبر. ایک ہوئی تکاری آدھا ہے انگلی پکڑ کر کے ویکھڑے دے اندر, انگلی پکڑ کر کے ویکھڑے دے اندر, انگلی پکڑ کر کے ویکھڑے دے اندر, رب دے سجن نو ٹریندی رکھیے, لباں اتے لب رکھ کے گد گد گدا کے, ہو جے نشے بھی بچیندی رکھیے, لباں اتے لب رکھ کے گد گد گدا کے. سبحان اللہ. ماں حلیمہ فرما دیا نے پتر میں ضروری جانا ہے, تیری بہن بیان والی ہے, تیرا بھائی بیان والا ہے. ماں خدیجہ فرما دیا نے توجہ خنالے گل ضرور کرنی ہے تسی گھرے جا کے. ماں خدیجہ فرما دیا نے امی ساس نو ماں امی کہے کیڑا سخنا لفظ ہے سبحان اللہ. امی میرا دل کردا ہے حلیمہ میرے کول ساری زندگی ماں رہے. ماں فرما دیا نے پتر مجبوری ہے میری دھی مینوں اجازت دیو. ماں خدیجۃ الکبریٰ نے 40 بکریاں ماں جی حلیمہ نو تحفے طور دتیاں. اٹھ فرمان لگیاں اما اے اٹھ میری سواری دے کم آندا سی, ہن سارے کم میرے محمد نے آپ کرنے. خیر اٹھ دی لوڑ مک گئی ہے, اٹھ دی ضرورت مک گئی ہے, اٹھ تو رہ جا تیرے سواری دے کم آئے گا. اے نال اٹھ لد کے دیتا ہے میں تحفے تحائف تے کپڑیاں لتیاں دا, نال ایک اٹھ پورا لدیا ہے مٹھائی دا. اللہ اکبر. تو جاویں خبشے دے اندر ہر گھر اندر مٹھائی دیوی, لوگ تے تو پوچھن حلیمہ کادی مٹھائی وندی پھرنی ہے, تو آکھیے محمد نو بیاہ کر کے آئی ہے.
اللہ اکبر محمد نے ویاہ کر کے آئی خان اللہ اکبر ماں خدیجۃ الکبریٰ نے اس عزت و اکرام نال غلام کیتے خیر آپ ٹورن آئی خیر تے میرے نبی میرے پاک پیغمبر ماں خلیمہ دے سامنے کھڑے ہوئے آدن اما زندگی دے اندر کدی کوئی لوڑ پیش آوے اللہ اکبر محمد دے دروازے ہر وقت کھلے رہن گے خدیجہ تیری نوح تیرا انتظار کرے گی ماں خلیمہ دے آنسو میرے محمد دے آنسو اللہ اکبر ماں خدیجۃ الکبریٰ نے عزت و اکرام نال روانہ کیتا اے اللہ خدا نظام میرے بچے ہو ایک وقت آیا کہ ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میرے محبوب کریم علیہ السلام نویدیہ نے میرے نبی گھر آئے پریشان ہو کر کے آئے میرا آواز عام بات نہیں ہے نصیحت آمود میرا بات ہے سیرت النبی دا میرا بات ہے میری بچیوں دھیو سبق سکھو ماں خدیجہ دی ازدواجی زندگی تو گندیاں زندگیاں دا تو گندیاں وسیار دا مطالعہ نہ کیتا کرو یہودیاں دیاں وسیار نہ ویکھو عیسائیاں دیاں ہندوؤں دیاں سکھاں دیاں بدماشاں دیاں بےایماناں دیاں گندیاں خلیزاں دیاں کہ وسیار نہ ویکھو اللہ اکبر اللہ توفیق دے وے تے سنو ماں خدیجۃ الکبریٰ دی ازدواجی زندگی سنو ماں عائشہ صدیقہ دی ازدواجی زندگی میرے محمد دی بیویاں دی ازدواجی زندگی دنیا جہان دے فائدے سبحان اللہ میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم بولو ذرا صلی اللہ علیہ میرے نبی گھر آئے میرے پیغمبر فرماندے نے خدیجہ ان کوئی میں لگتا ہے کہ مینوں بخار ہو رہا ہے ماں خدیجہ تڑپ گئی لبیک سعدیک یا رسول اللہ میرے پیغمبر علیہ السلام دا وجود مقدس کم رہا ہے حضور دا وجود مقدس لرز رہا ہے چہرے تے پریشانی دے آثار ہے میرے محمد مدمحل ہے میرے پیغمبر پریشان ہے ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیا نے میرے محمد کی خویا میرے نبی فرماندے نے زملونی دسرونی زملونی دسرونی زملونی دسرونی زملونی دسرونی زملونی دسرونی خدیجہ مینو چادر اٹھا مینو کمبل اٹھا خدیجہ میری طبیعت پریشان ہو رہی ہے زملونی دسرونی زملونی دسرونی سبحان اللہ ماں خدیجۃ الکبریٰ ہائے نہیں پا دیندیاں انج میں خاک دیاں پریشانی ہوندیاں ماں جی خدیجۃ الکبریٰ نے انج کمبل اٹھانا شروع کیتا نالے انج کمبل اٹھاندیاں نے نالے آدیاں نے نعرہ تکبیر حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب سبحان اللہ اے آمدنت باعث آبادی ماں و آزادی ماں اہلا و سہلا مرحبا ماں خدیجہ فرماندیاں نے اب آج خدیجۃ الکبریٰ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق کلا واللہ کلا واللہ کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا محمد گبریوی نہیں خلا تینو شرمندیاں نہیں کرے گا اللہ اکبر تسی تے یتیمہ دے سراں تے دست شفقت رکھنے والے مسکینہ محتاجہ نال تعاون کرنے والے اقربا دا خیال کرنے والے دسترخوان کھلے رکھنے والے بھوکیاں واسطے کلا واللہ کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا میرے پیغمبر علیہ السلام نے آج بے ایمان کافران نے مار مار کر کے لولو خان کر دیتا ہے ماں جی خدیجۃ الکبریٰ دیکھ رہی ہے خیر میرے نبی عین کعبۃ اللہ دے سامنے گر جاندے ہیں اللہ اکبر ماں زینب نو ماں خدیجہ فرما دیا زینب رقیہ پتر لگن دے اندر پانی لے کر کے جاؤ اپنے بابے محمد دے چہرے تے پانی دے چھٹے مارو سخارا دے کر کے اپنے بابے نو گھر لے کر کے آؤ
سبحان اللہ ماں خدیجۃ الکبریٰ نے کن پردے دی روایت نو کس قدر قائم کیتا ہے مرداں دے اندر آپ نہیں جا گھسیا اللہ اگر پنوتے تے بد دعاواں نہیں کہیاں اور میرے پیغمبر علیہ السلام دے لہو آلود کپڑے دھو رہی ہے لہو آلود کپڑے دھو رہی ہے ماں خدیجۃ الکبریٰ لگن دے اندر ماں فاطمہ ام کلثوم رقیہ زینب پانی لے رہی ہے میرے پیغمبر دا جسم اطہر و انور و اعلی و اولا و اجمل و اکمل میرے محمد دا منور معلا جسم دھو رہی ہیں اللہ اکبر نالے زخم دھو دیا ہے نالے کپڑے دھو دیا ہے ماں فرما دیا نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا کہ ماں فاطمہ الزہرا اپنی بہن ام کلثوم نے فرما دیا نے بی بی ساڈے ابا جی تے کسے نال کدی لڑے نہیں ہیں کوئی جھگڑا نہیں کوئی اختلاف نہیں کوئی دینا لینا نہیں کوئی پیسے نہیں کسے دے دینے قرضہ نہیں کسے دا دینا ساڈے بابے نو لوگ کیوں مارے ہے کیوں مار مار کر کے ساڈے بابے نو لہون کر دیتا ہے کیوں خن ماریا ہے اللہ اکبر تے میرے نبی پکڑ کر کے دونوں بچیاں نو کلیچے لگا لیندے نے اور ماندے نے پتریو سدا سکھ وسودیو تو ساڈے ابے دیاں مجبوریاں بن گئیاں نے وہ جہنم جا رہے نے لوگ میں انہوں نے جہنم دی اگ تو بچانا چاہنا میں چاہنا جہنم دی اگ نہ سرن جہنم تو بچانا چاہنا ماں فاطمہ الزہرا ماں ام کلثوم اللہ اکبر بھول پنا عرض کر دیا ابو خوبا تسی سانو کر لو جڑا سن کر کے لوگ پتھر مار دینے میرے پیغمبر فرما دینے بیٹا میری مجبوریاں بن گئی خیر میں اللہ دے دین دی تبلیغ تو بعد نہ رہ سکدا اجے زخمات پھائے ماں خدیجہ رکھ دیا خیر اجے ماں خدیجۃ الکبریٰ میرے محمد دی پٹیاں کر دیا خیر اللہ ولو ماں خدیجۃ الکبریٰ تے 9 سال میرے پیغمبر علیہ السلام دی بے صدا اللہ دا بلاوا آ گیا ہے اے ماں خدیجۃ الکبریٰ خدی چار پائی رکھی ہوئی میرے پیغمبر دیاں بیٹیاں زینب رقیہ کلثوم فاطمہ ماں دے پیر دبا رہی ہے سر دبا رہی ہے ماں فاطمہ ماں ام کلثوم میرے محمد دے خط پکڑ لیں دیا نے عرض کر دیا نے ابو اللہ نو عرض کرو نا اللہ ساری امی نو شفاعت فرما تو میرے پیغمبر دے چھن آنسو والا آواز کاری عبد الخبیر رسول اللہ کے آنسو رسول اللہ کے دم سبحان اللہ ماں خدیجۃ الکبریٰ میرے پیغمبر علیہ السلام دی طرح دیکھ دیا نے انج خط بن کر دیا نے حضور میں تے تہانوں اللہ کولوں مدد کر کے لیا دعاواں کر کے لیا میرا نبی میرا دل کردا سی کہ میں سا اور تہاڈے قدماں دے اندر گزارا میرے نبی میرا دل کردا سی کہ میں اور تہاڈی خدمت کراں مگر خدیجہ دے ساخ زیادہ دیر چلتے ہوئے نظر نہیں آ رہے حضور کی مینوں بڑی پیاریاں تے جڑی گل تھی